الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الحديث هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يقولون
اللہ رب العالمین دی بہت بڑی ایک نعمت ہے. نعمتاں بے شمار نے. ماں باپ واسطے اولاد سب تو بڑی زینت خزانہ ہے. اللہ رب العالمین نے اپنے کلام کے اندر بھی اس بات کا ذکر فرمایا کہ المال والبنون زینت الحیات الدنیا. اے اولاد نو اللہ نے دنیا دی زینت کیا ہے. تو حضرات اج دے خطبہ جمعہ کے اندر میں تساں احباب کے سامنے اولاد دی تربیت دے حوالہ دے نال چند گزارشات کرنا چاہنا کہ اولاد بڑی نعمت ہے. اللہ جس نو نصیب فرمائے عطا کر دے. پھر ماں باپ دا حق بنتا ہے کہ اس نعمت نو ایویں ضائع نہ کر دے. جے مالک نے اولاد دی نعمت نال نوازیا ہے, اللہ رب العالمین نے اولاد ایسی نعمت عطا فرمائی ہے تے اس اولاد نو ضائع نہ کر دے. اولاد پیدا ہوئے, بچہ پیدا ہو جائے تو ماں باپ اس اپنے بیٹے اپنی بیٹی کی اچھی تربیت کرے. بعض ایسے ماں باپ کہ اللہ رب العالمین نے انہوں اولاد جیسی عظیم نعمت نال نوازیا ہے, لیکن وہ اپنی اولاد کی تربیت نہیں کر سکے. جو ایک عظیم نعمت اللہ نے نصیب فرمائی ہے, اس اولاد کی تربیت نہ کرن کی وجہ نال وہ اولاد برباد ہو گئی. کل وہ ماں باپ بھی پریشان اور اولاد بھی پریشان. بھائیو بزرگوں, یہ دنیا کی بہت بڑی نعمت اولاد ہے. اس کی تربیت کرنا ماں باپ کا حق ہے اور ضروری ہے. اور ذرا توجہ فرمائیے, ماں باپ نو اللہ رب العالمین اولاد عطا فرمائے تو جب بچہ پیدا ہو جاتا ہے, پیدائش تو پہلے ہی ماں باپ نو حلال خود بھی کھانا چاہیے تاکہ آن والا بچہ وہ حلال کھان کا عادی بن جائے. ماں کے پیٹ اندر بچہ ہے, ماں حلال کھائے گی, انشاءاللہ اس کے حلال کھان دی وجہ نال, حلال لقمے دی وجہ نال, حلال روزی غذا دی وجہ نال اس آن والے بچے تے ضرور اثر ہوئے گا. باپ حلال کما کے لے آئے, اولاد نو حلال کھلائے, باپ حلال کمائی کر کے لے آئے اور اپنے آن والے اس اولاد واسطے انتظام حلال کمائی کا کرے. بچہ بھی انشاءاللہ حلال کمائی تے لگ جائے گا. اور بچہ پیدا ہو گیا ہے, اللہ رب العالمین نے قرآن اندر کی اعلان فرمایا, جو نیکوکار اللہ والے نے وہ رب کو دعاواں کر دے نے, والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما.
اللہ کوئی دعاواں پہ کر دینے اللہ نیک بیوی نال میریاں اکھاں نوں ٹھنڈک دے دے نیک اولاد نال میریاں اکھاں نوں ٹھنڈک پہنچا دے حضرات بچہ پیدا ہو گیا ہے اللہ پاک نے گھر کے اندر ان نعمت عطا فرمائیے بچہ پیدا ہوئے ماں باپ دا حق کیے بچہ دنیا تے آیا انہوں نے لایا جائے صاف ستھرا کیتا جائے تے سب تو پہلا کام کیے اس بچے دے کان دے اندر اذان کہی جائے بچے دے کان اندر اذان کہی جائے اللہ دی توحید دا پیغام بچہ پیدا ہی ہویا اللہ دی زمین اتے آیا سب تو پہلے اللہ دی توحید دا آوازہ بچے دے کناں تک پہنچایا جائے میرے نبی دی رسالت دا آوازہ بچے دے کناں تک پہنچایا جائے نماز دا آوازہ بچے دے کناں تک پہنچایا جائے میرے محبوب پیغمبر دے پیار دے دے حضرت حسن رضی اللہ تعالی عنہ جب سیدہ فاطمہ دے ہاں پیدا ہوئے میرے تے دوالے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے آپ اپنے نواسے دے کان اندر اذان کہیے اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ یہ صداواں میرے آقا نے اپنے پیارے نواسے حسن دے کنن تک پہنچائیا نے آج حق بن دے ماں باپ دان بچہ پیدا ہوئے ان دے کان دے اندر اذان کہی جائے صرف اذان کہنی ہے تکبیر نہیں کہنی اذان اللہ دے نبی نے اپنے نواسے دے کان وچ اذان کہیے آج تینوں اللہ نعمت نصیب کر جائے اپنے بچے دے کان اندر اذان کہیے بھی ضروری نہیں کہ بچے دے کان وچ اذان کہن واسطے کسے خطیب نو بلایا جائے بچے دے کان اندر اذان کہن واسطے کسے مولوی دا انتخاب کیتا جائے بچے دے کان اندر اذان کہن واسطے قاری حافظ دا ہونا ضروری نہیں اوے باپ اپنے بچے دے کان وچ اذان کہے اور کوئی رشتہ دار ہے اپنے بچے اس بچے معصوم دے کان دے اندر اذان کہے آئے اللہ دی زمین تے رب دا آوازہ اس بچے دے کان وچ پہنچایا جائے ان پہلے اذان کہنی ہے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم بچہ کو پیدا صحابی دے کر ہوندا میرے پاک نبی دے کو لے آندے اللہ دے نبی کھجور چبا کے اندے منہ وچ اپنے نبوت والے ہاتھ نال دے دے جنوں اسی گردی کہنے آنا ماں دا دودھ پلان تو پہلے گردی دیا کر دے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم گردی دے دیتی گئی پیٹ اندر گردی چلی گئی ہے اذان بھی ہو گئی ہے ان ماں دا حق بندہ ہوش آواز سنبھل گئی ہے اس معصوم بچے نو ماں اپنے چھاتی دے نال لگائے ماں دی چھاتی تے اللہ نے دودھ جاری کیتا ہے تے کندے واسطے اس بچے واسطے اللہ پاک نے اس بچے دی غذا دا انتظام ماں دی چھاتی دے اندر رکھے آئے علم نجعل لہو عینین ولسانا وشفتین وعدینا النجدین اللہ پاک نے ماں دی چھاتی دے اندر بچے واسطے دودھ رکھے آئے ماں دا آگے اپنے بچے نو دودھ پلاوے اللہ رب العالمین نے
نے حکم بھی فرمایا کہ 2 سال دودھ ماں پلاوے، 2 سال تک پتہ لگیا ہے بچے دا حق کیوں بھی ماں انہوں دودھ پلاوے. ان لوگوں بیماریاں ماں نو لکھ لگ جان، ماں نو ہزاراں بیماریاں لگ جان، لیکن چھاتی دی اندر روزان والے معصوم بچے دی جڑی ماں دی چھاتی وچ رب نے غذا دودھ دی شکل اندر رکھی ہے. اور لوگوں اس ماں دے دودھ وچ کوئی بیماری آ سکتی؟ ماں دے دودھ اندر کوئی بیماری نہیں، جسم اندر ہزاراں بیماریاں آ جان لیکن ماں دے دودھ اندر بیماری کوئی نہیں. ماں اپنے بچے نو دودھ پلائے، ماں دا حق ہے دودھ پلانا. 2 سال تک ماں دودھ پلاوے. اللہ اللہ ان بچہ 7 دن دا ہو گیا ہے. ماں باپ نے کی کرنا ہے؟ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جب بچہ 7 دن دا ہو جاندہ ہے اس بچے دے سر دے بال اتارے جان، جن وسیعہ نے چاند اتاری جائے. بچے دے 7 دن بعد سر دے بال اتارے جان. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے 7ویں دن حضرت حسن رضی اللہ تعالی عنہ دے سر دے بال اتارے. آپ فرماندے نے فاطمہ اس بچے دے سر دے والاں دے برابر چاندی اللہ دی راہ وچ خرچ کیتی جائے. سر دے بالاں دے برابر چاندی دا صدقہ دینا چاہیے. بچے دے سر تو وال اتارے 7 دن بعد چاند لائیے نا وہ دے برابر چاندی رب دی راہ وچ صدقہ کرنی چاہیے. ان پریشان ہو جائے گا پتہ نہیں وہ چاندی کتنی کو بنے گی. او یار کتنے کو بال پھوڑ مارے تے وال اڑ جاندے نے. جیڑا کام نبی کیا ہے وہ اسی نہیں کر دے. اسی سر دے والا نو گڈی اندر بن کے تے سنبھال رہے ہیں، حالا انہاں نو سنبھالن دیاں ضرورت کوئی نہیں. نبی نے اے نہیں دسیا. جیڑا کام نبی دس رہے او سانو کرنا چاہیے. چاند دے برابر والاں دے برابر چاندی یا انہیں پیسے رب دی راہ وچ صدقہ دینا چاہیے. سبحان اللہ سبحان اللہ. ان دجا کام کی کرنا ہے؟ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا بچہ 7 دن دا ہو گیا ہے ان دا عقیقہ کیتا جائے. اگر بچہ تے 2 جانور ذبح کیتے جائے، اگر بچی تے 1 جانور ذبح کیتا جائے عقیقے دے موقع دے میرے بھائی اونٹ نے ذبح کرنا چاہیے. بچے دے بچی دے عقیقے دے موقع دے کوئی جناب بڑا جانور نہیں. سنت میرے نبی دی میرے نبی دا سنت طریقہ ہے وہ بکرے 2 ذبح کرے. اگر بچہ ہے 1 بچی تے 1 بکرا ذبح کرے. بچے تے 2 دمبے ذبح کر دے، 2 چھترے ذبح کر دے. میرے نواستے قربانی والی کوئی شرط نہیں. یہ بکرے چھترے ضرورتوں دے عمر انہی جنی استطاعت حسیت عقیقہ کرنا چاہیے. عقیقہ کرنا میرے نبی دی سنت ہے. اللہ دے پاک نبی اپنے نواسے حسن و حسین دا آپ عقیقہ کیتا ہے. اس واسطے بچے دا 7ویں دن عقیقہ کرنا چاہیے. میرے محبوب پیغمبر علیہ السلام نے آپ کیتا ہے. تیجا کام کی کرنا ہے؟ اللہ نے بچے والی نعمت نال نوازے ہے. 7ویں دن اس بچے دا ختنہ کیتا جائے. ختنہ ہر مسلمان واسطے ضروری ہے. اگر 7ویں دن نہیں کرتا باتیں بھی کر سکتا ہے لیکن ختنہ کرنا بچے دا ضروری ہے. تیسرا کام کیے بچے دا ختنہ کیتا جائے، بچے دا نام رکھیا جائے. پیدائش تو پہلے بھی اپنے بچے دا نام رکھ سکتا ہے. بچہ ماں دے پیٹ دے اندر ہے، امیدہ تے نا امید
امید رکھ گئے اللہ مینوں بیٹا دے گا میں آنے والے اپنے بچے دا فلاں نام رکھاں گا مینوں اللہ بیٹی دے گا میں اپنی بیٹی دا فلاں نام رکھاں گی پیدائش تو پہلے بھی بندہ اپنے بیٹے بیٹی دا نام نام دا اختیار نام دا انتخاب کر سکتا ہے پیدائش تو بعد فوراً پیدائش تو بعد بھی اپنے بچے دے نام دا انتخاب کر سکتا ہے اگر بچی اللہ نے عطا کی ہے بیٹی دے نام دا انتخاب کر سکتا ہے حضرات بچہ اللہ نے دیتا ہے اپنے بچے دا نام سونا رکھیا کر میرے نبی پاک دا فرمان جے لوگو اللہ بیٹا دے بیٹے دا نام اچھا رکھیا کر اللہ نو کیڑے نام پسند نے عبداللہ نام اللہ نو بڑا پسند ہے عبدالرحمن نام اللہ نو بڑا پسند ہے اور بتائے لگیا اچھا نام رکھنا چاہیے اپنے بیٹے دا نام اچھا رکھنا چاہیے یہ بھی مسئلہ سمجھ لے کہ یاد نے قیامت دن ماں دے نام تے بلایا جانا ہے نہیں ہو میرے ابیرا قیامت دن بچے نو باپ دے نام تے بلایا جائے گا اچھے نام رکھنے چاہیے نے رحمان وال جس نام دی صفت ہوئے اس نام دا بیٹے واسطے انتخاب کرنا چاہیے نبیاں دے نام دے اپنے بیٹیاں دا نام رکھیا کر صحابہ دے نام دے اپنے بیٹیاں دا نام رکھ لیا کر تابعین دے نام دے اپنے بیٹیاں دے نام رکھ لیا کر میرے نبی دے ہاں اللہ نے ماریا کتیا بچو بیٹا عطا فرمایا میرے پاک نبی نے اپنے اس بیٹے دا نام ابراہیم رکھیا کی رکھیا اپنے بیٹے دا نام ابراہیم رکھیا ہے نال اللہ دے نبی نے کی فرمایا میں اپنے اس بیٹے دا نام اپنے باپ ابراہیم دے نام تے رکھیا ہے پتہ لگیا اللہ دے نبی دا فرمان کیے بیٹے دا نام اچھا رکھنا اولاد دے نام چنگے رکھنے چاہیے نے اور بچہ دنیا تے آیا ہے ستویں دن دی چاند بھی اتار لئی بچہ تے ختنہ بھی ہو گیا ہے یہ بچہ دا حقیقت بھی کر دیتا گیا ہے آؤ سارے معاشرے دے اندر آئے اللہ میری توبہ اللہ میری توبہ لجے بھی ہندوان تے سکھاں والیاں رسمہ سارے کرام وچوں نہیں غائب ہویاں اجے بھی سارے کرام دے اندر اور نہ ہندوان والیاں رسمہ نے اور نہ ہندوان والے طریقے نے اج ویندے نہ جاہل کرام دے اندر پتہ کی ہوندا ہے بچہ پیدا ہو گیا ہے بچی پیدا ہو گئی ہے ماں جلدی نہ لاندی ہے گھر والے آندے نے جلدی کرو شری دے پتے لے آگے اس گھر دے دروازے کے تنگ دیتے جان ٹھیکی ہوئے گا شریاں دے پتے آنال آئے نظر نہیں لگے گی شری دے پتے آنگے تے موت والا فرشتہ بھی نہیں نیرے لگے گا انہوں نظر نہیں لگے گی انہیں تے کوئی حملہ نہیں ہوئے گا یا پھر کیا جاندے اس منجی دے چار پائی دے نال میاں سنگت دے نال چندرہ مار دیتا جائے اندھی کی بجائے چندرہ بجے کا معصوم بچہ اندھی چار پائی نال اگر چندرہ مار دیتا ہے جی موت والا فرشتہ نہیں آئے گا اندھے سرانے دے تھلے ایک چھری رکھ دیتی جائے موت والا فرشتہ نہیں آئے گا آئے اللہ میری توبہ اللہ میری توبہ قبلی بی بی قبل آمیرہ کنا کمہ وچ پہ گیا ہے کنا جہالتہ وچ پہ گیا ہے کنا رسم و رواج وچ پہ گیا ہے آج تے تیرے بچے نو چھری موت تو بچا لوے گی آج تے تیرے بچے نو جدرہ موت تو بچا لوے گا آج تے شیدے پتے بچا رہنے تیرے بچے دی
حفاظت کر رہے ہیں. کبھی بہ کے سوچ لیا کر جب آنے والا بچہ ماں دے پیٹ اندر سی اتھے تے تو کوئی جندرا نہیں رکھیا. آنے والا بچہ ماں دے پیٹ اندر سی ماں دے پیٹ تے کوئی چھری نہ رکھی. آنے والا بچہ ماں دے پیٹ اندر میں تے پھر کہا کرنا اور یہ نظر تو ہی پتر نے بچان واسطے باچر اپنے دروازے تے شیدے پتے لگائے نے تے پھر ماں دے متھے تے بننے چاہی دینے یا پتر دے متھے تے بننے چاہی دینے. نہیں حکم لیا حفاظت کرنے والا کون ہے؟ حفاظت کرنے والا اوپر میرا اللہ بیٹھا دے. اما کملیے پانی دی بوند اندر اما کملیے پانی دی بوند اندر جان پان آلہ دس کان آیا. اس پیٹ دی کوٹھڑی بند اندر اس پیٹ دی کوٹھڑی بند اندر راکھی کرنے والا دس کون آیا. اور اس پیٹ دی کوٹھڑی بند اندر راکھی کرنے والا دس کون آیا. تمی راؤں خوراک پہنچان والا تمی راؤں خوراک پہنچان والا وچ شکم دے ڈاکٹر کون آیا. چھریاں نال جے موتوں بچ ہوئے پھر مردہ کوئی کسائی کوئی نہ لوگوں جے جندرا موتوں بچا سکدا پھر مردہ کوئی لوہار نائیے. اور پتوں کو میاری جے منڈے مار دیجے انہوں کلو خانیر دے ملک اندر تے جمن دیوے پھر اوٹھے کراڑ کوئی نہ. آدھنے جی آپ بی بی صدق والی انہوں کارنان دیا جے منڈا مر جائے گا یا قدرتی رب شاد ہو جائے. اور زندگی موت میری اللہ دے ہاتھ وچ لوگوں کسے بندے دے اختیار اندر نہیں. آدھنے آپ بی بی آئی تے بچہ پھرک لگ پہ آئے فلانا آئے تے بچہ طرف لگ پہ آئے. نا میرے بھائی اللہ نال شرک نہ کر. اجدیاں رسم و رواج اجدی بدعات اپنے سینے وچ نہ پیدا کر. حضرات بچہ ادا حقیقہ بھی ہو گیا ہے اور ماں دا حق بن جائے. اس بچے دی پرورش کرے ماں نو دودھ پلائے. ماں جے بچہ نہیں جے بول سکتا واہ میرے ربا تو کتنا قادر ہے. اللہ تو کتنا بڑا رازق ہے. آج اسی کملے ہو گئے پھرے پھرنے اسی آنے جی دن رات مر نہیں جاوانگے دن رات مشقتہ نہیں کرانگے. سانو کھانو کتھوں ملے گا؟ اسباب اللہ نے پیدا فرمائے نے. اسباب تو میں میاں دے انکاری نہیں دے لیکن اسباب دا مطلب یہ نہیں اور محنت کمائی دا مطلب یہ نہیں کہ بندہ نماز تو ہی غافل ہو جائے. دنیا کمانے واسطے دنیا دا رزق جمع کرنے واسطے بندہ نماز تو ہی غافل ہو جائے. بندہ رب دے قرآن دی تلاوت تو ہی غافل ہو جائے. دنیا کمانے واسطے بندہ اللہ دے ذکر تو ہی غافل ہو جائے. وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها. اللہ دی زمین دے جو بھی آیا ہے اللہ نے ان دے رزق دا انتخاب فرمایا ہے. ان دے رزق دا اللہ نے بندوبست فرما دیتا ہے. اور ویدہ نہیں میں بھی دنیا تے آیا تو بھی دنیا تے آیا ہے. کیڑے کم آندیاں کرن لگ پیا. بچہ جمدا کیڑی فیکٹری میں جان لگ پیا ہے. بچہ پیدا ہوندا کیڑے کارخانے جا کے کوشش
محنت کر لگ پیا آئے اللہ نے رزق ماں دی چھاتی دے نال بھیج دیتا ہے اللہ نجعل لہو عینین ولسانا وشفتین کنیاں پیاریاں گلا اللہ قرآن اندر بیان کر کے سمجھا رہے ہیں اے بندیا سوچدا نہیں ہے میں تے تینوں دو اکھاں دتیاں نے ایک زبان دتی ہے دو ہونٹ دتے نے اللہ اندی کی وجہ انہاں اکھاں نال ماں دی چھاتی ول ویکھ ایک زبان دتی دو ہونٹ دتے اور بچیاں منہ کھول کے ماں دی چھاتی پستان اپنے منہ وچ تو پالے سمجھا بھی اللہ نے آگ دے دیا نے اے بچائی پر اللہ نے سمجھا دے دیا نے ماں دی چھاتی نہ لگے جنی مناسب خوراک اللہ نے بچے واسطے رکھی ہے خدا دی قسم ماں بھی نہیں دے پتا 70 ماں تو بعد مہربانیاں کرنے والا میرا رب ہے ماں نے تے بچے نو اپنی چھاتی نہ لگا لے اپنے نگدین ماں نے منہ وچ پا دیتے نے لیکن اتے رب کتنی قدرتا والا رب کنی حفاظت والا اللہ ایک ماں فکر اگر بچے دے منہ وچ دیندی ہے دودھ والا فکر کدی کدی اٹھڑ لگ جاتا ہے پر اے ماں دا فکر منہ وچ بچہ پا رہا تے دودھ پیندیا اٹھڑ بھی نہیں لگتا پتی پتی تارا یک دم بچہ جدو چکاندہ ہے اپنی ماں دے چھاتی دے نظروں اسے وقت پتی تھارا وہ دے حالت وچ پانچ دیاں نے پر اٹھرو لگدا رکھوالا میرا ربی تو پتھرہ تے ایمان بنا بیٹھی ہے کملی ہے تو چھڑیاں تے ایمان لا بیٹھی ہے کملی ہے بہنے تو میاں تالیاں تے ایمان تار بیٹھی ہے کملی ہے بہنے اس رب تے ایمان رکھ لے وہ کتا طاقت والا رب جیڑا ماں رب اپنے ماں رب میری تیری ماں دے پیٹ دے اندر میری تیری حفاظت کرنے والا ہے اس واسطے دودھ پلائے ماں اجے حقی ماں دا حق بند ہے ان اپنے بچے دے آرام دا خیال رکھے ان دے کھانے دے پین دا ان دے لباس دا خیال رکھے ان دی صفائی طہارت دا ماں خیال رکھے نال باپ دا حق بھی ہے ماں دا حق بھی ہے بلے ماں دی چھاتی دا دودھ پیتا ہے ماں حلال کھائے چھاتی بھی جو حلال غذا نال ایک پاکیزہ دودھ آئے پیٹ بچے دے پیٹ دے اندر بھی حلال دودھ دیا تارا جائے بچے دے پیٹ اندر بھی حلال غذا والا دودھ جائے گا انشاءاللہ کل ایک بچہ تیرا نافرمان نہیں ہوئے گا ماں بھی حلال کھائے ماں حلال تد کھائے گی خامد حلال کما کے لے آئے میری ابیرہ میری پہنے تھوڑا کھا لے لیکن حلال کھا لے تیرے پیٹ اندر بھی حلال اندر حکم جائے ماں میری تیرے پیٹ اندر بھی حلال دی غذا جائے بہت زیادہ مال نہیں ملتا تے تھوڑے مال تے اللہ دا شکر کر لے حرام دے لقمے نال پلن والا جسم جیڑا ہے روزو حرام دی کمائی نال پہنن والا لباس جیڑا ہے ان دے اندر نماز پڑھے حرام دی کمائی دے لباس نال نماز پڑھے میرا رب نماز قبول نہیں کرتا حرام دی کمائی نال حج کرے حج رب قبول نہیں کرتا حرام دی کمائی نال احرام خرید لے آئے لکھ لبیک لبیک کرتا جائے اللہ قبول نہیں کرتا اس واسطے حرام جدو کما کے حرام غذا خود کھا کے تیرا اپنا بھی عمل قبول کوئی نہیں حرام کما کے حرام کی غذا کھا کے بیوی نو کھلانا ہے وہ دے عمل بھی برباد کر رہے ہیں پھر تیری حرام کمائی دا اصل تیری اولاد
اتے ہوئے گا تیری حرام غذا دا اثر، تیری ماں اثر تیری اولاد اتے ہوئے گا. کیوں شکوے کرنا ہے کل نو اولاد نافرمان ہو گئی، کیوں شکوے کرنا ہے کل نو اولاد جہی ہے یہ برباد ہو گئی ہے، اندی ابتدا بربادی دی تو آپ کیتی ہے. اس واسطے میری یہ بہن ہے دوسری کسے اپنی ہمسائی سہیلی دا اچھا لباس دے کے اپنے خامد نو حرام تے مجبور نہ کریا کر. اگر دوسرے گھر وچوں گوشت دی خوشبو آ رہی ہے اپنے خامد نو مجبور نہ کر کہ میرے گھر دے اندر بھی گوشت پکنا چاہیے. حلال کمائی تیرا خامد جتنی لے آ رہا ہے انہیں تے اللہ دا شکر ادا کر. خدا کی قسم حلال غذا کھا کے حلال کمائی لے آئے حلال غذا کھا کے ماں اپنی چھاتی دا دودھ اپنے بچے نو پلا رہی ہے. پھر نظارہ دیکھی تیرا بچہ کس انداز نال دنیا میں زندگی گزارے گا. حضرات حلال آپ بھی کھانا ہے، اپنی اولاد واسطے حلال دا انتظام کرنا ہے. ہن بچہ پالتا ہوندا بچپن تو لنک پن والا رہے ہے، اجے بچے نو تو سمجھانا ہے بچہ میاں تیرے پیار دا محتاج ہے، بچہ تیری محبت الفت دا محتاج ہے. ماں باپ نو چاہیے اپنے بچیاں نال محبت کرے، ماں باپ نو چاہیے اپنے بچیاں نال پیار نال پیش آئے. ہر وقت بچے نو ڈانٹنا نہیں چاہیے، ہر بچے ہر وقت اولاد اور میاں مار دھار نہیں رکھنی چاہیے. ہر ویلے اپنی اولاد واسطے اپنی پیشانی تے غصہ ہی نہیں رکھنا چاہیے. ہم سارے باہر اندر پتا کی ہے باپ سارا دن اگر محنت کمائی کر دے مشقت کر دے کدھرے کاروبار وچ گھاٹا پے گیا ہے یہ نظام قدرت دا کبھی تجارت اندر فائدہ کبھی تجارت اندر گھاٹا کبھی نقصان ہو جاندا ہے کبھی نفع مل جاندا ہے کبھی یار سجنا اندر بندہ اچھی بول پیندا ہے باہر معاشرے وچ رہ کے انہوں سارے دن دا غصہ اپنے گھر والوں پہ نہیں کرنا چاہیے. آئے جناب گھر آندے سلام بھی نہیں بلایا اندر داخل اندر باہر آتے دروازہ سوتی توڑے آتے دروازے تو قدم رکھ دے ہم یقین گرجدار آواز نال باپ بولدا پیا خدا دی قسم کئی کہا دے ایسے واقعات کہ بچے بیچارے باپ دا پتہ اینے بجے باپ نے ڈیوٹی تو آنا ہے کارخانے آنا ہے دکان تو آنا ہے بچے پہلے ہی چھپ دے پھر دینے باپ دے خوف نال باپ دے ڈر دی وجہ نال بچے گھر میں چھپ دے پھر دینے. اللہ چاہیے تیرا اپنی اولاد نال قریب کے کار ایسا ہے تیرا پیار ہے تیری محبت ایسی ہوئے کہ پہلے دے راواں تک دے ہون کڑی دے ویکھتے ٹائم انتظار کر دے ہون میرے پوترے آندا وقت ہویا ہے تیرا پیار ہوئے گا تے بچہ ضرور انتظار کرے گا تیری محبت ہوئے گی اپنی اولاد دے نال اولاد ضرور انتظار کرے گی. میرا ابو آئے تے میں اکھے بد کے اپنے ابو واسطے دروازہ کھولا انتظار اولاد کرے گی پہلے تو پیار دے گا محبت دے گا اپنی اولاد نو پھر اولاد دی میں دروازہ کھولنا ہے. اور رب ذوالجلال دی قسم جنہ ماپیاں نے بچیاں نو پیار دیتا ہے محبت دیتی ہے خوبت دیتی ہے نا اونا کران درد بچے جھگڑ پہ دینے آج پرلو پانی میں جا کے بڑھانا ہے آج بودی پیدا بچو جھٹی میں جا کے اتارنی ہے وہ تھے بچے بد کے خدمت واسطے کوشش کر دینے آدھے نے آج بودے کپڑے میں پیش کرنے دے تو جاندہ ہے ابو نو پانی میں پڑھانا ہے ایک آندہ ہے ابو واسطے کھانا جو میں لے کے جانا ہے ایک کیڑے بچے کیڑی
پیار پہ کر دینے باپ محبت پہ کرتا ہے حضرات باپ نو چاہیے اولاد نال محبت کرے اولاد نال پیار نال پیش آئے باہر دے جتنے غم دکھ نے باہر چھڑ کے آ جائے تیرے معصوم بچے دا کی گناہ ہے تیری معصوم بیٹی دا تے کوئی گناہ نہیں بیٹی تے بیٹا تے نہیں آندا تیرا کاروبار نہ چلے بیٹا تے نہیں آندا تیری فیکٹری کارخانہ نہ چلے بچے تے آندے ہی نے اللہ میرے کو دے کاروبار وچ برکت پا دے اے زندگی دے معاملات میں اگر میرے بھائی کوئی کسے میرے بندہ پریشانی وچ بھی ہے تے اپنی پریشانی باہر آئے گھر آئے تے آدھے بچیاں نو کلیجے نہ لائے بچیاں دے منہ چومے بچیاں دی متھے دی پچھانی تے بوسا لوے پیار کرے تو تے میں ہی نہیں اللہ پاک نے کی فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اللہ پاک نے نبی پاک نو میں تواڈے میرے واسطے نمونہ بنایا ہے تواڈے میرے واسطے اللہ نے اپنے نبی نو نمونہ بنایا ہے ہن ویکھ اللہ دے پاک نبی بچیاں نال پیار بھی کیتا ہے بچیاں نال محبت بھی کیتیاں نے بچیاں دے چہریاں تے بوسے بھی دتے نے اقرا بن عابد رابس رضی اللہ تعالی عنہ ایک دن نا میرے آقا دے کول بیٹھے نے تے اللہ دے پاک نبی نے اپنے نواسے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو انج اپنی گودی وچ بٹھایا ہے تے آپ انہوں بوسے دے رہے نے حضرت حسن کا چہرہ چوم رہے نے اس آپی اندر اللہ دے نبی جی میرے تے 10 بچے نے میں تے کبھی انج نہیں چومیا میں تے کبھی سنیا انج نہیں چومیا اج ساڈے معاشرے اندر بھی بعض لوگ کہہ دیندے نے اگر کسے باپ نو ویکھے بچے نو کلیجے نال لگایا کسے باپ نو ویکھے بچے نو گود اندر بٹھایا کسے باپ نو ویکھے بچے دے انہاں پھول وغیرہ رخسارا تے بوسے دیندیاں او جیڑا آپ پیار نہیں کردا جیڑا آپ اپنی اولاد نال محبت نہیں کردا او پتہ ہے تنزیہ طور تے کی آندا ہے تیرے گھر کو چرج منڈا پیدا ہویا ہے تیرے گھر کو چرج بچی آ گئی ہے ہر ویلے چومدا ہی رہنا ہے ہر ویلے نہ دے نخرے پورے کرنا ہے نا میرے آئے پھول دیتے نہیں رب نے سنگن واسطے پھول دیتے نہیں رب نے چمن واسطے پوچھ جنہ دے کراوے تے کھلے ہی کوئی نہیں جنہ دے کراوے تے بچے والے گلاب دے پھول نہیں کھلے چمیلی والے بچیاں دے پھول نہیں کھلے انہاں نو پوچھنا صحابی کہندے اللہ دے نبی جی میرے تے 10 بچے نے میں تے جنے پیار کرتا میں تے جنے چومدا تے میرے نبی نے کی فرمایا لا یرحم لا یرحم جیڑا بندہ رحم نہیں کردا اودے تے بھی رحم کیتا رحم نہیں کیتا جاندا لا یرحم لا یرحم جیڑا رحم نہیں کردا اودے تے بھی رحم نہیں کیتا جاندا میرے آقا نے ایک دن سے درائی اپنے نواسے نو چوم رہے نے ایک پنڈ تو بندہ دیہاتی آیا اللہ دے نبی میں تے کبھی میری بھی اولاد بچے نے اسائیں جو کبھی محبت پیار نہیں کیتیاں جویں تسی کر رہے ہو میرے نبی نے کی فرمایا اگر تیرے دل وچوں اللہ نے رحم کڈ دتا ہے تے میں محمد کی کرا تو نہیں پیار کردا تو اپنی اولاد نال محبت نہیں کردا تیرے دل وچوں رب نے رحم نو کھچ لیا ہے تے پھر میں محمد کی کرا پتہ لگیا بچیاں دے نال ماں باپ نو محبت کرنی چاہیے اور لوگوں میرے نبی دی جھلک ویکھ لے اپنے بچے نال محبت دی دن میں 2 بیٹے تے مکے وچ فوت ہو گئے عبد
تے قاسم مکے وچ فوت ہو گئے. میرے نبی دا تیسرا بیٹا جناب ابراہیم رضی اللہ تعالی عنہ، میرے نبی دا ایک بیٹا مدینے آ کے فوت ہویا ہے تے بچے دی عمر 18 مہینے دی ہو گئی ہے. 18 مہینے دا بچہ ہو گیا ہے. ابو سعد لوہار دے گھر اندی بیوی جیڑی ہے میرے نبی نے بیٹے ابراہیم نو دودھ پلا رہی ہے. عرب اندر رواج سی بیبیاں بچیاں نو لے جاندیاں، تائیاں لے جاندیاں، پنڈاں وچ لے جا کے دودھ پلاندیاں. ابو سعد لوہار دی گھر والی میرے نبی دے بیٹے ابراہیم نو دودھ پلاندی ہے. اللہ دے نبی کہے بیمار کل محبت ہی کر رہا، کل پیار دی سنا رہا نا. میرے نبی انجتھا تو چھپ لے اپنے 18 مہینے بچیاں نو نہ کور کے کھیل کر بیٹے والے، نہ میاں ست آوازن نہ بلایا کر بیٹیاں نو. پیار دے محبت دے نہ پھلا نو، نہ نرم گوشے نو پیار دے دے. میرے نبی نے انجتھا تو چکیا ہوا ہے، بیٹے ابراہیم نو تھد چکیا ہے. 18 مہینے دا بیٹا تے اللہ دے نبی دے ہتھاں دے وچ موت دا سنیا گیا. اے بچہ فوت ہو گیا، ہتھاں وچ بچہ اللہ نو پیارا ہو گیا. پر محبت ہے تے میرے نبی دی اکھاں وچ چھم چھم آنسو ڈگن لگ پے. بچے دی موت دا منظر دیکھ کے اللہ دے نبی روح لگ پے. پیار جو بڑا ہے، محبت بڑی ہے تے میرے آقا روح لگ پے. اکھاں وچ آنسو ڈگن لگ پے. تے صحابی کول کھلوتا ہے آندا ہے اللہ دے نبی جی سانو تے منع کر دے، رونا نہیں چاہیدا. تے اج ابراہیم بہت ہے تو سنے آپ رو لگ پے ہو. تے میرے آقا نے فرمایا میرے صحابہ اکھاں دا رونا صبر دے خلاف نہیں دے، اکھاں دا رونا اے تے صبر دے خلاف نہیں. تے میں پھر کیوں نہ کرا نبی کیوں نہ روندا. یہ میرے بچے واسطے میرا دل ہے، تیرے بچے واسطے تیرا دل ہے. آج میرے بچے کو ذرا تکلیف آ جائے، میرے بیٹے کو ذرا دکھ آ جائے تے مینوں آرام دیاں نینداں بھول جاندیاں نے. تیرے گھر تیرے بچے کو ذرا تکلیف آ جائے، چوٹ آ جائے، تیریاں آرام دیاں کریاں دکھ جاندیاں نے. تے یار دل تے رب نے میرے محمد دے سینے وچ بھی رکھیا ہے. اس دل اندر پھر محبت رب نے اولاد دیاں کنیاں پائیاں. اکھاں دے آنسو دل رہنے پر میرے نبی اس موقع دے زبان وچ کوئی ایسا جملہ نہیں بولیا جیڑا صبر دے بھی خلاف ہوئے. آخر قبر وچ بھی بچے نو رکھیا ہے تے آخری بولا ہے کنی کو محبت ہوئے گی پیار ہوئے گا. میرے نبی کو اپنے پیارے ابراہیم پتر دینا آخری ویلا قبر وچ رکھن لگے نے. تے آقا فرماتے نے مینوں ذرا میرے ابراہیم دا منہ وکھا دو، مینوں ذرا میرے ابراہیم دا چہرہ وکھا دو. پھر اکھاں ڈر جاندیاں نے. تے میرے آقا کہا ہے تے ابراہیم دی ماں ماریا گھٹی ہوئی مہینے کا بچہ جب گودی وچوں جدا ہو جاتا ہے، اکھاں تے دھوڑ ہو جاتا ہے تے او پھر ماواں نہیں پتا ہے، ماواں دے دلاں دیاں بہاراں رب ہی جاندا ہے. میں پہلے آکھیا اولاد دیاں محبتاں دا اونوں کی پتا ہے جن دے گھر اولاد دے پھل ہی نہیں کھلے. اولاد دے پیار دا اونوں بھلا کی پتا ہے جن اولاد دا چہرہ ہسدا ویکھے کوئی نہیں. تے میرے آقا تشریف لے آئے تے حضرت ابراہیم دی ماں رو رہی ہے. تے آقا فرماندے نے اے ابراہیم پریشان نہ ہو، صبر کر جا. 18 مہینے دا بیٹا دنیا تو چلا گیا ہے تے تیرے بیٹے نے
اجے دودھ دی مدت بھی پوری نہیں کیتی اے ماری کتیاں نو میرے آقا فرماتے نے اے میری ابراہیم دی ماں پریشان نہ ہو میرا تیرا بیٹا ابراہیم رب دی جنت چلا گیا ہے تے اللہ نے جنت اندر ایک دائی مقرر کر دیتی ہے جڑی ساڈے بیٹے نو دودھ پر پلاندی ہے بیٹا جنت نو چلا گیا ہے اے ابراہیم نارو جے گودی وچوں پتر چلا گیا ہے تے اللہ نے تے جنت دی دائی مقرر کر دیتی ہے او تے دودھ پلاندی ہے حضرات میں دس رہا بات لمبی نہ ہوئے وقت بڑی تیزی نال تے گزردا ہے اپنے بچیاں نال پیار کریا کر اپنے بچیاں نال محبت کریا کر بچے نو تو پیار دے کے ذرا وے پھر بچہ تیری کتنی عقیدت اپنے دل وچ رکھدا ہے ماتے سمجھ کے میں جاواں تے میری آواز سن کے بچے خوف زدہ ہو جائے وہ مکدے نہ پھر چار پائیاں دے تھلے نہ چھوڑ دے پھر میاں کمال تیری سیرت دا کمال تیری زندگی دا اے کہ تو دروازے تے جائے بیٹے اولاد نو تیری آمد دے وقت دا پتا ہوئے تیرا پیار نے محبت نہیں ہے کہ بچے سارے دروازے دے کے کھڑے ہوئے میرا ابو آ گیا ہے ساڈا ابو آ گیا ہے ایمان نال سوچنا جب اسی محبت دیواں گے پیار دیواں گے اے بچے دروازے تے کھڑے ہو انتظار کردے ہون گے تے تو سارے دن دا دکھی بھی ہوئے گا تے باری باری جدو بیٹے آکن گے ساڈے ابو جی آ گئے کوئی ادھر چمڑ جائے تے سلام علیکم کہندا ہے کوئی بیٹا ادھر آندا ہے تے سلام بلاندا ہے اور دروازے دی تلی تے تیرے سارے دن دے دکھ تے غمی ختم ہو جان گے بڑے بات ادو پیدا ہوئے گی جدو اسی اپنی اولاد نو پیار دیواں گے اسی اپنی اولاد نو محبت دیواں گے میرے محبوب پیغمبر پیار دیتا ہے اپنی اولاد نو میاں محبت دیتیاں نے اپنی اولاد نو اور یارو میرے آقا دے اس انداز نال بچیاں نال پیار کر دے حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے پاک نبی بچیاں نال مصافحہ کریا کر دے انصار دے بچے جو کھلوتے ہوندے آقا تشریف لے آندے اللہ دے نبی اپنے بچے نے صحابہ دے بیٹے امتیاں دے بیٹے نے اور لوگوں بتائے دیا اپنے بچیاں نال بھی پیار تے محبت کرنے چاہیے تجھے بچیاں نال بھی پیار محبت کریا کر اللہ دے نبی بچیاں نال مصافحہ کر دے اللہ دے نبی آپ بچیاں نو سلام بلان دے میرے پاک نبی بچیاں دے سر دے نبوت والا شفقت والا ہاتھ پھیریا کر دے حضرات میں تو کر جانے اسی پتہ سلام بلاوا میں اپنے بچیاں نو سلام بلاوا نال قبل یاراں نو سلام بلا لے دوستاں نو سلام بلا لے جنہاں نال تیرا دنیاوی کاروبار ہے انہاں نو تے سلام بلا لے انہاں واسطے سلامتی دیاں دعاواں تے کرنا تے جڑی بیوی گھر بیٹھی ماتیاں نو چھڈیا تیرے واسطے بھائیاں نو چھڈیا تیرے واسطے اپنے عزیز اقارب نو چھڑیا ہے تیرے واسطے اس بیوی نو آگے سلام کیوں نہیں بلاندا او دے واسطے رب کو سلامتی دی دعا کیوں نہیں کردا اے جڑے معصوم بچے نے انہاں واسطے رب کو سلامتی دی دعا کیوں نہیں کردا گھر جائے تے بچیاں نو سلام بلایا کر گھر جائے تے بچیاں نو کلیجے نال لایا کر کدی بچے نال کھیلیا کر انہاں کو میرے نبی تو ود کے اونچی شان تے مقام والا کون ہو سکتا ہے میرے نبی حسن و حسین نال کھیلیا کر دے حسن و حسین نو کندھیاں تے اٹھا کے چل دے میرے نبی تے
نماز دی حالت اندر سجدے پہنے حسن و حسین نبی دی کن پاک دے بیٹھ جاندے اینا نواسیاتی محبت اندر میرا نبی نماز دا سجدہ لمبا کر دیندہ لیکن اپنے نوازیانو سجدے دی حالت اندر اپنی کن پاک تو نہیں سنوتار دے یار کیوں نہیں اپنے نبی دی زندگی نو اپنے واسطے نمونہ بناندہ کیوں نہیں پیغمبر دی سیرت بناندہ محبت کر پیار کرے کر ان بچہ بولن دے قابل ہو گیا ہے بچہ چلن پھرن دے قابل ہو گیا ہے حق کی ماں باپ دا اللہ ہو اللہ بچہ بولن لگے ہے بچہ زبان پتا لگے ہے کہ ماں دا حق بند ہے بچہ کوٹھی میں جو بیٹھا ہے انہوں پڑھائے بیٹا پڑھ اللہ الہ الا اللہ محمد رسول اللہ بچہ پڑھے گا لا الہ الا اللہ بیٹے نو کہنے یہ ماں رب کا واسطہ دے کے کوانا بچہ چھوٹا جیا گھوٹی اندر بٹھا کے موبائل ہاتھ وچ پکڑ کے فیس بک چلا کے ڈرامے نہ دکھایا کر وہ ڈرامہ جھجدا بھی ہوئے وہ مزاحیہ ڈرامہ ہوئے کس طریقے دا بھی ہوئے اپنے بیٹیاں نو یہ نہ سکھلایا آج دے بچے انہوں نے پتا ایک ہی جیوے لیکن بچے نلا وہ بچے نکال ہوندے نے جو میں کیا بچہ ہوئی نکل لا لیندہ ہے وہ جی کرے گا حق بندائی اگر چاہنی ہے بچہ تیرا فرما پردار ہوئے اگر ماں میری چاہنی ہے بچہ تیرا اطاعت گزار ہوئے میرا بیر جاندہ ہے بچہ میرا فرمان پر ہے وہ بچے دی تربیت زور دے بچے دی تربیت تیرے کام آ جائے گی بچہ بولی بولن لگے آئے انہوں کہ بیٹا لا الہ الا اللہ پر اللہ اکبر پر بچہ بولن دے قابل ہو گیا ہے انہوں بچے نو رب دی توحید تو آگاہ کر اے میرے بیٹے اللہ کوئی پیدا کرنے والا ہے اللہ تو علاوہ کوئی حاجت رہا کوئی مشکل کشا نہیں اے میرے پتر میرا رابی تیرا رابی تینو دنیا تے لے آن والا رابی اکھاں دین والا رابی ہاتھ دین والا پترا جنہ تنر پکڑنا ہے یہ ہاتھ میں نہیں دیتے میرے رب نے دیتے نے ماں سمجھائے تربیت کرے بیٹا جنہ پیران نہ تو چلنا ہے یہ تیرے پیر میں نہیں بنائے یہ تیرے پیر تیرے میرے رب نے بنائے یہ میرے بیٹے جنہ کھانا ہے میرا چیرہ مکرہ بھینا دیا ہے یہ اکھا تینوں میں نہیں دیتی اکھا میرے رب نے دیتیا نے یہ دل دماغ میرے رب نے دیتا ہے اے ساریاں نعمتاں رب نے دیتیا اترا جس کوٹھی مکان میں جو بیٹھے یہ سادی محنت دا نتیجہ نہیں یہ عطا عرش والے رب دی ہے باپ بیٹا بیٹے نو باپ سمجھائے ماں سمجھائے اولاد واسطے پہلی درس کا ماں دا کوڈ ہویا کر دیئے رب دی میاں رب نارو اندہ تعارف کروا رب کون ہے رب دا رسول کون ہے دین کیڑا اسلام کیڑا ہے جو تم ماں سمجھائے گی آئے کتھو ماما تلاش کرو جیڑیاں اپنے پیٹے نو دودھ پلائیں تو پہلے خدا کی قسمیں وضو کر دیا میں بچے نو دودھ پلائیں لکھیں بانے سے ہو جاواں ایسیاں اس دھرتی تے ماں گزر گئیاں نے ماں اپنے بچے نو دودھ پلائیں لگ دی ٹائم ہوندا کہ دودھ پلائیں دا وقت ہویا ہے ماں وضو کر دیا کہ پہلے نفر پڑھ دیا جنہ ماں نے نفر پڑھ کے بچیاں نو دودھ پلائے نے جنہ ماں نے وضو کر کے بچیاں نو دودھ پلائے جنہ ماں نے ذکر کر دیا بچیاں نو دودھ پلائے جنہ ماں نے قرآن دی تلاوت کر دیا بچیاں نو دودھ پلائے اللہ پاک دی قسم ہے
جے ماں پیاری فاطمہ رب رب کر کے ذکر کر کے حسن و حسین نو دودھ پلایا تے اللہ نے پھر جنت دیاں سرداریاں بھی عطا کر دتیاں نے او لوگو جنہ ماواں نے بچیاں نو محبت پیار نال قرآن پڑھ کے سنایا ذکر کر کے سنایا پھر انہاں ماواں دیاں گودیاں وچ امام بخاری جیسے کھیلن والے بچے نظر آئے انہاں ماواں دیاں گودیاں دے اندر پھر امام مسلم جیسے بچے کھیلتے پیدا ہو گئے پھر انہاں لوگاں دیاں جنہاں ماں پیال بچیاں واسطے حلال نکندہ حلال نکمے دا انتخاب کیتا ہے اور لوگوں پھر انہاں ماما دی گود وچ میرے علامہ احسان جیسا بچہ کے لے آئے میرے علامہ احسان رحمت اللہ علیہ جیسا بیٹا پھر کھیلتا نظر آئے کون علامہ احسان رحمت اللہ علیہ یہ تھے گجرہ والے مدرسے جامعہ اسلامیہ میں پڑھتے سر تے انہاں دا باپ ہر روز سیال کو کرو کھانا پکوا کے بھیجدا سی مدرسے دا کھانا نہیں کھلایا اپنے گھر پاکیزہ تباہی کھلائی ہے حضرات پھر اللہ پاک نے سلا کتنا دیتا ہے وہ اللہ مائزان لائی ظہیر دھماکہ پاکستان لاہور دے اندر ہویا علاج واسطے ریاض پہنچے نے فوت ہوئے نے تے میرے شہید دا جنازہ مسجد نبوی وچ پڑھیا جا رہا ہے جنت البقیع وچ آرام دی جگہ مل گئی ہے حضرات اس واسطے ذرا محنت کر کوشش دے کر اپنی اولاد واسطے انہاں نوں نماز میرے نبی نے فرمایا جب بچہ 7 سال دا ہو جائے انہوں نماز دی عادت پاؤ بیٹا نماز دی عادت پا بیٹی نماز دی عادت پا بچہ باپ نال مسجد وچ لے کے آئے بچے نوں پتہ ہے مسجد نماز پڑھن واسطے مسجد اللہ دی عبادت کرن واسطے باپ گھر وضو کر دے اپنے بیٹے نوں کول کھلا رہے یہ نہ کہہ کہ تو بھی کر لے میریاں بھی غفلتا تہاڈیاں بھی غفلتا لوگو اج غفلتا دے نتیجے اولاداں بھی کر رہی نے اور اپنی اولاد دے احسان کر اپنی اولاد کی اصلاح تربیت کر وضو کر لگنے پہلے اچھے طریقے نال وضو کر دیا بیٹے نو اپنے ول مخاطب کر لے بیٹے اللہ دی عبادت کرن واسطے تیاری کرنی ہے وضو کرنا نبی دی سنت ہے اج بیٹے پہلے بسم اللہ پڑھنا ہے پھر اس طریقے نال ہاتھ دھونے نے پورا وضو آپ کر دے نال بیٹے نو مخاطب میرے بیٹے ہاتھ دھون دا وضو اندر نبی دا طریقہ کرو بھی کرن دا وضو کر دیا میرے نبی دا طریقہ ڈاکروں پانی چار دیا سادے نبی دا طریقہ چہرہ تو دیا سادے نبی دا طریقہ بازو تو دیا وضو دے اندر سادے نبی دا طریقہ سر تے کرنا دا مسا کر دیا بیٹے سادے نبی دا طریقہ قدم تو دیا سادے نبی دا طریقہ ایمان نال پستے سے جدو ایک ایک عذاب پاک تو دے اپنے بیٹے نو متوجہ اپنے ول کر رہا ہے ماں تو دیئے وضو کر دیا اپنی معصوم 7 سالہ بچی نو اپنے ول متوجہ کر رہے ہیں تو پھر پاک پڑھ گئے اشہد اللہ الہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ پتر مومیا دے بیٹا اللہ دے نبی وضو تو بعد کلمہ پڑھ دے سر نال سمجھا اپنے بیٹے دی تربیت کر دیا یہ بھی گل کا پترا دا فائدہ کی ہوئے گا جیڑا بندہ کلمہ پڑھ دے وضو کر گئے ایک مرتبہ کلمہ پڑھ لیتا ہے اللہ دے واسطے جنت دے اٹھے دروازے کھول دیتا ہے کنے دروازے اٹھے دروازے اللہ جنت دے کھول دیتا ہے
بچے نو لالچ دیتا جنت دا بچے نو طریقہ دسیا لاؤ میرے بیٹے آؤ اللہ دے گھر ور چلیے انگلی پکڑی 7 سالہ بیٹے دی اپنی انگلی نال لایا گھروں وضو کرا لیا تے نال نال بیٹے نو دسدا جاندا ہے بیٹا ایک قدم چکیے وضو کر کے گھروں مسجد وال نماز واسطے جاندے آ قدم چکنے آ تے اللہ درجہ بلند کر دیندا ہے قدم چکنے آ اللہ گناہ معاف کر دیندا ہے تو ترجمے قدم چک کے جانا اللہ نے انہیں درجے بلند کرنے نے اللہ نے انہیں گناہ معاف کرنے نے مسجد وچ داخل ہو لگے ہے بیٹا نال تے آپ پہلے سجا قدم رکھ لیا ہے تے اندر پترائے نبی دا طریقہ ہے اللہم تحلی ابواب رحمت کا اللہ دے نبی دعا پر دے سر پتر تمہیں دعا پر لے اندر بڑھیا نہیں رب کو رحمت دا سوال پہ کرتا ہے ایک نماز پہ آیا تے خود طریقہ تجھی نماز واسطے تیاری کرائیے وہ بیعت دا خود طریقہ ذرا ایمان نال سوچیے اپنی صلاح کر جائیے جیڑا باپ تے جیڑی ماں 5 نمازاں تے ایک دن اندر اپنی اولاد دی اس انداز نال تربیت کر دیے میں نہیں سمجھدا کہ 2-4 دن دے وچ وہ بچہ ترین نہ ہو جائے وہ وضو کرے گا تے باپ دی طرح ماں بیٹی وضو کرے گی تے ماں دی طرح اور کھڑا دیا میں کچھ نہیں اچھے آندا بچہ ماں دے باپ دے نال کھل گیا ہے بچہ آندے اللہ اکبر بیٹا بھی آندے اللہ اکبر ہاتھ چکے نے اللہ تو بڑھائے بیٹے بھی آکھیا اللہ تو بڑھائے سینے تے بنے پتھر نے بن لے بیٹے نے باپ نے اللہ اکبر کیا رکوع چلا گیا بیٹا وہ نہیں کر دے کر ماں جویں کر رہی ہے معصوم بچیوں میں کر دی جا رہی ہے اور چند دن تو محنت کر کے بیٹے کو نال لائے گا میری پہلے بیٹی مائیں چند دن بیٹی دے محنت کر کے نال کھلار کے نماز پڑھائے گی تے زندگی واسطے تیرے بھی کم آ جائے گی تے محنت تیری اولاد بھی کم آ جائے گی اے نیک اولاد دا تینوں پیدا ہونا ہے ایس نیک اولاد دا تینوں پیدا ہونا ہے میرے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنی اولاد کی تربیت اچھی کرو نا اچھی تربیت دیکھ لے یہ انداز بنا لے اپنی اولاد کے سامنے جھوٹ نہیں بولنا اپنی اولاد کو تربیت کر ایت دینی تربیت نہ ایت میاں ابو اللہ میں تربیت ہو رہی نے کدھرے غسل دا طریقہ ہے کدھرے نماز دا طریقہ دسیا جا رہا ہے میرے نبی دا طریقہ کار ویکھ لے سیرت ویکھ لے حضرت عمر بن ابو سلمہ رضی اللہ تعالی عنہ فرماتے نے میں چھوٹا جیا وا میرے نبی دی بیوی ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ انہاں دے پہلے خامد وچوں اے بچہ ہے بیٹا بات میرے نبی نال نکاح ہو گیا ہے آج ساڈا پتہ ہے طریقہ کی ہے تاں تے اولاداں بگڑ گئیاں نے اساں اولاداں دی تربیت نہیں کیتی اساں اولاداں دی اصلاح نہیں کیتی ماں روٹی پکائیے چھاپے وچ پائی جا جتھے بیٹھ کے کھانا ہی کھا لے بچہ جتھے دل کردا ہے بیٹھ کے روٹی کھا لے ماں کو نہیں پتا میرے بیٹے نے ہاتھ دھوتے نے کہ نہیں دھوتے باپ نو نہیں پتا میرے بیٹے نے ہاتھ دھوتے نے کہ نہیں دھوتے ماں تے باپ نو نہیں پتا میرے بیٹے کھانا کھان لگیا بسم اللہ پڑھی ہے کہ نہیں پڑھی باپ نو نہیں پتا میرا بیٹا سجے ہاتھ نال کھانا کھا رہا ہے یا کھبے ہاتھ نال کھا رہا ہے جدوں پرواہ نہیں کیتی ماں نے روٹی پکائی دے دیتی ہے نہیں کملیا آوے تربیت اگر اچھی اولاد دی کرنا چاہنا ہے اولاد نو بہتر بنانا چاہتے ہو میں تے تو بھی میرے نبی دی سیرت بنا لے اما جی
بی ام سلمہ رضی اللہ تعالی عنہ کا پیارا بیٹا ہے، کہہ لگیا میں اللہ کے نبی دے نال انج کھانا کھا لگیا، یہ بھی پتہ لگیا اللہ دے نبی بچیاں نال بیٹھ کے کھانا کھاندے، بچیاں نال بیٹھ کے کھانا کھاندے، بچیاں نال بیٹھ کے کھانا کھلایا کر، سیاپا تے بیٹھ گیا ہے، اے دھی دی کولی وکھری ہے، اے پتر دی پلیٹ وکھری ہے، باپ دا گلاس وکھرا پیا ہے، دھی دا گلاس وکھرا پیا ہے، خامن دا گلاس برتن وکھرا ہے، اور ایک برتن اے بچہ بھی کہتا ہے میں اللہ دے نبی نال بیٹھ کے کھا رہا، نبی اپنے نال اے معصوم بچے نو کھلا رہا، وہ کیڑا نبی کوئی دنیا دار انسان نہیں ہے، ساری کائنات دے اور میاں شاہ ساری کائنات دا سردار بن کے آنے والا، ختم نبوت کا تاج پہن کے آنے والا نبی اس بچے نو اپنے نال کھانا کھلا رہا ہے، بچہ پتہ کی آندہ ہے، اندر میں کھانا کھان گیا، اللہ دے نبی نے میں نو کی کیا کھانا نبی نال کھانا پیا تے میرا ہاتھ جڑا ہے وہ سارے برتن دے اندر گھومدا پیا، جی میں بچیاں دیاں عادتاں ہوندیاں نے، کھانا کھاندیا کبھی لقمہ سامنے لا لیا، کبھی لقمہ اگے لا لیا، جے کوئی برتن وچ بوٹی اگے پئی ہے وہ تے اگوں اٹھا لئیے، لیکن ساری اسی تربیت کی کرنی ہے، جب اولاد نو نال بٹھا کے کھلانا ہی نہیں، سانو کی پتہ ہے بچہ کتھے ہاتھ پہ مار جائے، تربیت کی تھی میرے پاک نبی میں، آقا فرماندے نے یہ بچہ آتا ہے میں ہاتھ کو مارے ہیں وہ سارے برتن دے اندر، اللہ دے نبی اٹھے ہی روک دیتا، آقا پتہ ہے کی فرماندے نے تربیت انج کر جو میرے نبی نے کی دیئے، آپ فرماندے نے میرے پیارے بچے پیارے بیٹے اپنے وال مخاطب کرا کے اپنے وال متوجہ کرا کے بیٹے نو پتہ لگیا کسے بات کی دعوت بھی دینی ہے، کوئی بات سمجھانی ہے تے اچھے طریقے نال اچھے لہجے نال محبت پیار نال توڑی آواز کر کے نہیں سمجھانا، میرے آقا بڑے پیار نال پہلے اپنے وال متوجہ کیتا ہے کہ پھر مخاطب ہو کے آقا پتہ کی فرماندے نے، آقا فرماندے نے میرے پیارے بیٹے جدو کھانا کھانا ہے پہلے بسم اللہ کہنا ہے، بیٹا جدو کھانا کھانا ہے پہلے بسم اللہ کہنا ہے، بسم اللہ پہلے پڑھنی ہے، تے بیٹا جدو کھانا کھانا ہے وہ تو اپنے سجے ہاتھ نال کھانا ہے، اے تربیت ہو رہی ہے، یہ تعلیم میرا نبی بچے نو دے رہا ہے، فرمایا بیٹا جدو بھی کھانا کھانا ہے وہ تو کھانا کھان گیا پہلے بسم اللہ پڑھنی ہے، اپنے سجے ہاتھ نال کھانا ہے، تے پترا اپنے اگیوں ہی کھانا ہے، اور بچپن میں یہ دس دیتا ہے کہ جیڑا تیرے مقدر میں جے اور رب نے تینوں دے کے ہی رہنا ہے، پتر ادب احترام دے کہ اپنے اگوں کھانا ہے، سارے برتن میں جب ہاتھ نہیں کھانا، اس واسطے سادہ بھی آگے اولادہ والے ہو آج محنت کر جائیے، اولادہ نسایا نہ کریے، وہ بڑے قیمتی تحفے دے، وہ بڑی قیمتی نعمت ہے، اولادہ بڑے قیمتی پھول نے، اونا میری پینا نو روندیاں جا کے وے جنہ کرانے چے پھول نہیں کھلے، اونا میرے بیرنو آسو کرا دیا کدے وے پھر قدر آئے گی، جدو کھانا کھائیں تربیت کر تعلیم دے اپنی اولاد نو، بیٹا ہاتھ دھو کے کھانا کھانا ہے، کون بھی تھا تے بیٹے نو کہہ بیٹا چھوٹے چھوٹے لقمے توڑ کے چبا چبا کے منہ وچ پھر حلق تو تھلے لے جانے نے، بیٹا سجے ہاتھ نال کھانا ہے، تے جے کھاندیاں کوئی لقمہ روٹی تک کے جائے، تے اج ساڈے معاشرے وچ پتہ کی ہے آدھے نے جی لقمہ گندی جگہ تے گر گیا ہے اینو نہیں کھانا، نہیں او
میرے امیرا میرے نبی دی تعلیم تے تربیت کیے لقمان دے گپندا تے اللہ دے نبی چپ دے آپ فرماتے نو چاڑ کے کھا لے اینو چاڑ کے اے شیطان واسطے ناراض او تینو کی پتہ ہے جیڑا تیرے کھان دا لقمہ گر گیا اے دے اندر ہی رب نے تیرے واسطے برکتاں تے شفاواں رکھیاں اور اس واسطے اولاد نو کول بٹھا کے انہاں دی تربیت کرنی ہے انہاں نو تعلیم دینی ہے بیٹا سجے ہاتھ نال کھانا ہے اپنے اگوں کھانا ہے بسم اللہ پڑھ کے کھانا ہے تے جے بسم اللہ پڑھنی بھول گئے کھانا کھاندیا یاد آ گیا تے پھر پڑھنا بسم اللہ اولو و آخرہ بسم اللہ بندہ نہیں پڑھدا اس بندے نال شیطان کھانا کھاندا ہے تے بیٹے دی تربیت ہوئے بیٹا جیڑا ساڈے باپ ساڈی ماں ابا دا شیطان دشمن ہے ساڈا بھی دشمن ہے اور پترا دشمن نو اپنے نال بٹھا کے نہیں کھلاؤگا بسم اللہ نہ پڑھیے شیطان دشمن نال کھاندا ہے بسم اللہ پڑھیں گے تے شیطان نہیں کھاوے گا بغیر بسم اللہ دے جنہ کھانا کھا لیا بسم اللہ اول ہو و آخر پڑھ لیا تے جنہ شیطان نے کھاتا ہے وہ کھا کے الٹی کرتا تباہ ہو جاتا ہے اے آج تربیت کی ضرورت ہے حضرات تربیت کرا کے انہاں بچیاں نو آج سمجھاوا گے انشاءاللہ قبر دی دیوار کا کو بات یاد رکھیں گے اس واسطے دعاواں بھی کریا کر وقت ہو گیا یہ بھی میں انشاءاللہ یہ صحیح بات نو اگے اگلا خطبہ جمعہ دے اندر چلاواں گا نال بیٹیاں کا بھی تھوڑا جہا ذکر کرا گا اور تربیت کے حوالے نال آئندہ جمعہ اس کو اگے بعد انشاءاللہ نبی پاک دیا دسیاں بڑیاں قیمتی باتاں آئندہ خطبہ اندر تربیت اولاد کے حوالے نال کرا گا اولاد دیتی ہے اللہ نے دن رات دعا بھی ہر ویلے جان دے نہ رہا کر مار کٹائی اور میاں سخت بولا تے نہ رہا کر چھپ چھپا کے لگ لگ کے گر گر کے عاجزی انکساری نہ رب نو کیا کر والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما اللہ بیوی دی وزن رکھن ٹھنڈک دے دے اللہ جڑی اولاد دیتی ہے دی وزن میری اکھا ٹھار دے رویا کر صرف ڈانٹیا اولاد نہیں نہ کر اولاد واسطے دعا بھی کریا کر ربنا رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب اللہ مینوں تانوں اپنی اولاد دی دین اسلام دے مطابق تربیت کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ